اب انشاءاللہ اس محفل کے مہمان خصوصی محترم و مکرم جناب عدیل بخاری صاحب، ان کو میں دعوت پیش کروں گا کہ وہ مائک پہ تشریف لائیں اور اپنا کلام پیش فرمائیں۔ جناب عدیل بخاری صاحب۔ منتظمین کو بھیٹے مبارک ہو اس سونی محفل سجاؤں گی۔ بندے تھوڑے ہوئے تو کوئی مسئلہ نہیں، کلام تھوڑا پڑھا بنے تو کوئی مسئلہ نہیں، دل نال پڑھا بنے یہ محفل سونے دی ہے۔ ایک شعر بھی اگر حضور صلی اللہ علیہ وسلم دی شان قبول تھی بنے توارے نہیں آئے۔ پیش خدمت ہے چاند کہتے شور ہووے نہ کوئی شرر ہووے، پرے تھیون دا بھی نہ ڈر ہووے، روز روزہ چمیں دا رہواں میں نال روزے دے میرا گھر ہووے۔ ول شور ہووے نہ کوئی شرر ہووے، پرے تھیون دا بھی نہ کوئی ڈر ہووے، پرے تھیون دا بھی نہ ڈر ہووے، روز روزہ چمیں دا رہواں میں نال روزے دے میرا گھر ہووے۔ دل دا روشن جہان تھی ویندے، زندگی دا سامان تھی ویندے، ذکر آلے نبی دا تھی ویتا یارو تازہ ایمان تھی ویندے۔ بہت خوب، بہت خوب۔ رکھیاں دا ہے سہارا سوہنے نبی دا کنبا، دنیا تے سب تو پیارا سوہنے نبی دا کنبا، تھی وے خطا انہاں تو ہرگز کہنی ممکن، اسیاں تو پاک سارا سوہنے نبی دا کنبا۔ بہت خوب، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ رکھیاں دا ہے سہارا سوہنے نبی دا کنبا، دنیا تے سب تو پیارا سوہنے نبی دا کنبا، تھی وے خطا انہاں تو ہرگز کہنی ممکن، اسیاں تو پاک سارا سوہنے نبی دا کنبا۔ سوہنیاں دے سردار دا رستہ، من موہن من ٹھار دا رستہ، مولا ہن تالا دے ساکوں اپنے عربی یار دا رستہ۔ سوہنیاں دے سردار دا رستہ، من موہن من ٹھار دا رستہ، مولا ہن تالا دے ساکوں اپنے عربی یار دا رستہ۔ اثر آوے دعاواں وچ، اثر آوے دعاواں وچ، اڈاں اچیاں ہواواں وچ، گزارا ون حیاتی میں مدینے دیاں فضاواں وچ۔ تو کہتے آل رسول دی مدنی دا ہے ڈاڈھا پیارا، سائیں تے ٹھردا ہے جگ سارا، اللہ مشکل حل کر دے دے مارو پیر علی دا نعرہ۔ مدنی دا ہے ڈاڈھا پیارا، سائیں تے ٹھردا ہے جگ سارا، اللہ مشکل حل کر دے دے مارو پیر علی دا نعرہ۔ ولی منے دوں ولی سدے سوں، نگر نگر ہر گلی سدے سوں،
عدیل جیتے حیاتی ہے پئی علی کو مولا علی سرش